والے دے وچ میرے چرچے وے۔ ایمان نال میں ایداں کراں، دل کرے اٹھ کے مینوں گالاں کڈھن لگ جان۔ گوجرانوالے دے وچ۔ اوہ کیہڑا گانا کرن ڈئی آ توں؟ اے بھائی فرشتے، ایہہ میری ہون والی زوجہ ماجدہ۔ او پاگلا، زوجہ ماجدہ نہیں، ساجدہ ماجدہ ہوندا وا۔ میری جان، میری زندگی۔ تے لعنت بے شمار۔ اور جان کہن ڈئی تیری۔ لعنت اوہتے نہ پا، اوہتے پے کے الٹا تیرے تے پے جانی آ۔ ایمان نال ایہدا سر ویکھو، اولاد چنگی ہووے نا تاں اپنے ماں پیو دی قبر ایداں دی صاف ستھری رکھدی۔ آ وے۔ یہ میرے ڈیڈی ہیں، میرے پاپا ہیں۔ اچھا جی۔ سیلوٹ کرو۔ میرے بیٹے کو آپ نے پہلے دیکھا ہے؟ مینوں وی سیلوٹ کرو، کیونکہ میں ایہدی پچائی کیتی ہے۔ آپ نے میرے بیٹے کو دیکھا نہیں؟ نہیں، کی ہویا؟ ہاں، دیکھو۔ کیا ہوا؟ ابھی آپ کو پتہ چل جائے گا نا۔ کی ہویا؟ آ وے۔ ایہہ کی ہے؟ ایہہ بندے دی تھلیوں شلوار پھٹی ہووے نا۔ لو جی، جے اوہدے بُل وی لال نیں پورے، ایں لگدا کسے بواسیر والے بندے دی شلوار پاٹی۔ ایہہ میری پھپھو دی شلوار آ۔ میری جان، میری جندو۔ اللہ کرے ایداں دا ہی ہووے تیرا بندہ۔ اللہ اکبر۔ تینوں پتہ لگے میں، توں سوچیں میں کتھوں۔ اللہ اکبر۔ بولے the time نہیں ہوندا۔ ایداں دا بندہ، او یار، میں ہور گل کردا۔ نہیں، مینوں اللہ دی قسم ہے۔ ایداں دا بندہ، اوئے، ایہدی گل کر رہیا۔ اوئے، اوہنوں کہن دے، اوہدی بڑی دعا لگن ڈئی۔ راشد، قبولے the time ہوندا ہے۔ اوئے نہیں۔ اوئے، ایویں پریشان نہ ہو، اسیں ایہنوں اسیں بچاؤن ڈئے آں، چھڈ دے گل، کیہڑی کرن ڈئی آ۔ اسیں ایہنوں بچایا وا اپنیاں گولیاں دکھا۔ ایہہ تے اپنی سہاگ رات دے کپڑے لاہے، تیری بڈھی کہندی ایتکی کیہڑا نمبر لگنا؟ اچھا۔ چلو، اگے بڑے پنجاں پنجاں دے سٹ تے تسیں۔ ہاں، جیویں تن کاپیاں لگ گئیاں تہاڈی۔ تسیں کون ہو؟ ہاں جی۔ ہو گئی ہے۔ اوئے، ہو گئی ہے۔ جھال تے چڑھ گیا رکشہ۔ تسیں پیار چلو، اپنے بندے کول چلو۔ آہ تہاڈا بندہ وا۔ اللہ۔ تیری ماں نے تینوں بددعا دتی۔ اللہ اکبر۔ جا دھیے، تیرا گھنڈ سور ہی چکے گا۔ یار راشد۔ کسے گندی نسل دے، تہانوں پتہ اسیں باہر نہیں کردے۔ باہر کردے نہیں تے اندر تہاڈے کول ہوندا نہیں۔ تسیں اگلے نوں کھجل کردے ہو۔ ساڈی ساری رشتے داری برمنگھم آ۔ ایہہ جامعہ چشتیہ۔ اک تے رشتے دار برمنگھم چوں اٹھ کے جتھے جاندے نیں نا، بڑا جیویں جیویں پیسہ آئی جاندا، رقبہ لئی جائی دا، تینوں تے پتہ۔ جداں دے نین نقش آ نا، ایداں دے بندے نوں مرن والا بندہ سپیشل کہہ کے جاندا ہوندا کہ میرا منجا پھڑ کے آ نہ رووے۔ کیوں؟ کیونکہ جدوں مرے بندے دی ایداں دا بندہ اکھ کھلا دیندا ہوندا، آہ کون آ، آہ کون؟ تسیں کون ہو؟ اچھا، ایداں دا بندہ تازہ مریا ہووے نا، تاں محلے دیاں عورتاں آ کے کہندیاں، ہائے، خبر نہیں کدوں دا مریا ہے۔ اچھا، تسیں ساریاں گلاں چھڈو، اس بندے دا سر چیک کرو۔ کل منہ دھون لگے دی قلابازی پے گئی۔ سالیاں نوں پتہ نہیں منہ شروع کتھوں ہوندا تے ختم کتھے ہوندا، ایں کردا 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 کردا۔ یار، اج تے حد ہی ہوئی پئی ایمان نال۔ کی سین آ گیا؟ آ ویکھ تے سہی۔ آ لے۔ ہائے۔ کھوتی دا بچہ بال انج ہی لیاندا، ستے پئے دی بانہہ ہوندی ہے۔ تاں ہوندی آ۔ اچھا، تسیں کون ہو؟ اسیں ایتھے بچائی دا کم کردے ہاں جی۔ کی مطلب، تسیں بدمعاش ہو؟ اسیں آہ رکشہ بچا کے لے کے آئے ہاں۔ کتھوں بچا کے لے کے آئے؟ سر، مینوں رون ڈیا سی میرے کے، کہندا میں سویرے بچے لاہن جانے آ، مینوں بچا لے۔ یہ میرے پاپا ہے، یہ میرے پاپا کو بچایا اس نے۔ یہ ہمارا محسن ہے، اسے ہم کہتے ہیں بھائی فرشتہ۔ ایہنے ساڈے پیو دی جان بچائی ہے، ورنہ گولیاں نال برا حال ہو گیا سی۔ بڑیاں گولیاں چلن ڈئے، بڑیاں گولیاں۔ میرا منڈا آ۔ صاحبزادہ۔ رانجھا رانجھا کردی وے میں آپی رانجھا ہوئی۔ آہا۔ رکشہ رکشہ کردی نی میں آپے ہی رکشہ ہوئی۔ ماں پیو دا پتہ نہیں لگدا، جم کے سٹ گیا کوئی۔ Very good. آپ کے باپ اور بیٹے کی فرینکنس دیکھ کے میں خوش ہوا میرے دوست۔ آپ مہمان ہیں کالی مرچ بنانے والوں کے، جن کا کہنا جتنی مرضی لگے، نہ آپ اوئی کریں نہ آئی کریں۔ آپ دکھنے میں پیارے نظر آتے ہیں، اچھے نظر آتے ہیں، او ہو ہو۔ کسے گندی نسل دیا، تینوں شہد منع، نہ رسک لیا کر۔ ایہہ شہد کتے چنگی مکھی دا نہیں ہے۔ Very good. اچھا، اک سوال دا جواب تاں دے۔ جی، پوچھیں۔ آپ محترمہ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ اچھا، کیہڑا شہر اے جیہڑا شادی شدہ اے پاکستان دا؟ وہ کون سا شہر ہے جو شادی شدہ ہے؟ ساڈا سکردو۔ ایہہ سکردو، ایہنے جا کے مری، یقین کرو، مری نا جیہڑا برف نوں جھوٹیاں پا تا۔ آہ کنی برف ڈگی آ، ہاں۔ ایہہ وی اوتھے سی۔ اچھا۔ ساری ایہدی سائیڈاں تے گری آ۔ ایہدے تے برف پین دی جرأت ای نہیں ہوئی ایہدے۔ اچھا دس نا، اوہ کیہڑا شہر اے جیہڑا شادی شدہ اے پاکستان چ؟ وہ کون سا شہر، آپ بتائیں، آپ تو جگہ جگہ سے سواری اٹھاتے ہیں۔ ارے طارق عزیز کے سالے، میانوالی۔ میانوالی؟ آپ کا جواب پتہ نہیں کیا ہے۔ میانوالی ہے؟ میانوالی۔ تو آپ کے لیے کلیپ ہونی چاہیے۔ آپ میرے پروگرام سے باہر چلے جائیں بھائی۔ اچھا، اتنا تیز آدمی ہمیں نہیں چاہیے۔ اچھا، آپ تو میرا پروگرام جھوٹا کر رہے ہیں۔ اک سوال۔ اسیں کاہدے طارق عزیز آں، جواب توں دین ڈیا۔ اتے تسیں سوال دا جواب دیو۔ دلدار پرویز بھٹی۔ ہاں جی۔ بکری کنیاں مینگلاں کردی اے؟ دیسی یا ٹیڈی؟ آپ ایسا کریں کہ دیسی کی علیحدہ بتا دیں اور پہاڑی کی علیحدہ۔ ہاں جی۔ جے تے دیسی دا میدا درست اے۔ جی، جی۔ 350 توں اتے ای ہوندی اے۔ تے جے لئیے پہاڑی، اوہ 60، 65 اینیاں کو ہوندیاں، اوہ بھکڑاں کھاندیاں۔ 350 مینگن جیہڑی بکری کردی ہوئے گی، اوہنوں تے ساہ چڑھدا ہوندا ہونا۔ 350 مینگن بڑا ٹائم لگدا اے بھا جان۔ جاں اوہنے جالی وڈی لوائی اے کہ گچھے سٹی جاندی اے۔ ارے، یہ ٹھیک ہے۔ پلیز میرے کمرے دیاں نا چدراں بدل دیو۔ فریج چ گوشت نہیں تے کاواں نوں سینتاں۔ سیالکوٹ بابا جی؟ ہاں جی، بابا جی، سیالکوٹ۔ اوئے صحیح گل اے، بابا جی سیالکوٹ دے نے کہنا ای آ، بھکھے دی بھکھے نے شرٹ پاڑی۔ تے بابا جی سیالکوٹ۔ دوواں نوں غش پے گئی۔ سیالکوٹ۔ ہاں جی۔ آہا، میسنی روٹی کھاوے تے منجا نہ ہلاوے۔ روٹی کھاندیاں تے منجا ہلدا ای نہیں اے۔ بابا جی سیالکوٹ؟ بابا جی سیالکوٹ۔ ہاں۔ کی؟ کی کہیا جے؟ بابا جی سیالکوٹ۔ ہاں۔ توں کتھے لینا؟ تہاڈے ول میرا آؤنا جانا، بابا جی ڈھڈیاں۔ او بندہ بندے نوں گھیرو، بابا جی بھائی پھیرو۔ تیری بھین نوں پاواں چاندی دی مندری، بابا جی سمندری۔ ایہہ گل میں منہ تے کہنی، بابا جی پاوا لینی۔ ایہنے نہیں بچنا، ایہنوں لے جاؤ اسلام آباد، بابا جی غلام آباد۔ ایس واری لگنا پیا مینوں انج کردا۔ او صحیح گل اے، تندور تے میدا آیا، بابا جی جیڈا آیا۔ آہا، آٹا مہنگا، شکر سستی۔ آٹا مہنگا، شکر سستی، بابا جی گجر بستی۔ اے بھراواں بھراواں چ پے گیا پوالا، بابا جی نلکا کہاڑا۔ آہا، آہا، ہیگا مراثی لگدا جھیر، خیال کاسترو صوبائی وزیر۔ اے صحیح گل اے جی، ہوٹل کرام دا، آہ پتہ نہیں حرام دا۔ اج تینوں میں پٹھا پانا، بابا جی مکوآنا۔ آہا۔ پٹھا پا لیندے او ویسے؟ جی۔ تسیں تہاڈا ذہن بنیا وا؟ نہیں، میں انفارمیشن چاہ نہیں، نہیں، تسیں سیانے بندے او، تسیں سیانے بندے او، ماڑا جیہا نشان لا دیو اگلے۔ میرے ورگے نا۔ ہاں جی، ہاں جی، میرے ورگے۔ کوئی جھٹکے دی مار نہیں میرے دی۔ ویری گڈ، کیونکہ تسیں آ گیا ہن جھٹکا تہانوں آخری جیہڑا، جیہڑا آخری جھٹکا تسیں لا سکدے او۔ شوہر نا۔ تسیں کلے، ہاں جی، ہاں جی۔ میں پرانا گجھی ہوئی آں تیری۔ آئے ہائے ہائے۔ یاد ای نا؟ آئے ہائے، اسیں تے تہانوں ویکھیا جی، اسیں تے تہانوں اوس حالات چ دیکھیا۔ کیہڑے؟ 16 سال ہو گئے نا مینوں ایتھے ای دھکے کھاندیاں۔ ہاں جی، ہن بڈھی ہو گئی آں میں ایتھے ای دھکے کھا کم وی تے آ گیا نا تہانوں، کم وی تے آ گیا۔ توں جتھے بھیجیا دس، کدی شکایت آئی میری؟ لیکن جتھے میں ہن بھیجنا نا، اوتھوں آؤنی اے۔ اوہ کیوں؟ کیونکہ ہن میں تہانوں پشاور بھیج رہیا۔ کوئی گل نئیں، میں دلیر پائی گئی آں، جگہ ہونی چاہیدی اے بس۔ میرا نام وی ثنا خان اے۔ جگہ ہونی چاہیدی اے، بننا چاہیدا بس۔ او جے چنگی چاہنا تے اپنیاں بھیناں دے کوئی کم تے پا دے۔ اوئے ہوئے ہوئے، او مینوں تاں ہن پتہ چلیا۔ بھیناں اپنیاں میرے کول بھیجو، ٹیوشن پڑھاواں تہاڈیاں بھیناں نوں۔ تہاڈے لاہمے آندے نیں پورے محلے چ، میرے کول بھیجو اپنیاں بھیناں۔ او میں ایتھے پینگھ پاؤنی، توں سالیا بھین مرواؤنی۔ اوئے میں تے ہن سمجھیا وا، بابا جی زمین بنجر، او پرے کھلوتے کنجر۔ تہاڈی بھین آپس دی گل، ایہنے اپنے ماں پیو، ایہنوں جان دے۔ کنجر کی ہوندا؟ ہیں؟ ایہہ کنجر کی ہوندا؟ تہانوں نئیں پتا؟ نئیں۔ آ ہنے ماڑا جیہا موبائل تے گوگل کھول کے نا تے ماڑا جیہا کنجر لکھو، دیکھیں 150 بندے ایداں دی فوٹو آ جانی۔ آہو، تے جیہڑا مین ہونا وا، اوہدے موڈھے تے چٹے رنگ دا صافہ۔ آ توں لے ای لے تاں۔ ساری گل صافے تے پائی جانا۔ اچھا، بے غیرتیا، اپنے ماں پیو تے پرچہ کرا تا ایہنے۔ کیوں؟ کہندا جدوں کمرے چ جاندے نا، سوشل ڈسٹینس the خیال نئیں رکھدے۔ سالا 20 والی کلفی بنیا اج۔ ہیں؟ دیکھیں جی، آپ خوبصورت ہیں۔ ویسے لالا جی، میرے پیٹ میں درد ہو رہی ہے۔ ہو رہی ہے درد؟ ہو رہی ہے۔ او، تم ماموں بننے والے ہو۔ جیہڑی گل کرنی، اوہ ہیگا ای سچا۔ بابا جی، پیٹ چ بچہ۔ تے پیٹ چ ای ہوندا، ہور گلے چ نکل آندا اے بندہ۔ دیکھیں جی، آپ فیصل آباد میں لوگ آپ سے پیار کرتے ہیں۔ اللہ کا شکر ہے۔ فیصل آباد کے باہر بھی کرتے ہیں آپ سے پیار؟ اللہ دا شکر اے۔ میڈم، تسی 16 سال واقعی سچی مچی لوک، میں اس قابل نئیں ہیگی، لوک جنا مینوں پیار کردے نیں، ایہہ میرے رب دی رحمت اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ پتا کی گل اے، لوک جدوں پونڈا پی لیندے، ایہناں نوں نئیں فیر سمجھ آؤندی کی کرنا۔ او جیہڑا پوا پی لین والا بندے دی نئیں سمجھ آندی، میں تے فیر پوری رن ہیگی آں، میری کتھوں آوے گی؟ چج نال پیار کر کے تے سویرے نوں نہاؤنا وی پے جاندا۔ اوئے آہو۔ میں ویسے روز نہانی آں۔ ماشاءاللہ، تہاڈا کم صحیح آ۔ ایہہ کنی کو واری نہا لیندے او جی؟ دو تن واری۔ تے تسی سکدے کیہڑے ٹائم او؟ دو تن واری بڑا ہوندا، ساڈے کول تاں اک واری نہا کے مڑ کے تریا نئیں جاندا۔ صاف ستھرا رہنا۔ تینوں سکی چاہیدی، توں اتے چول پا کے کھانے۔ پر میں نئیں پاؤندا بھائی، توں تیرا دلیا پا لا اتے جیہڑا پاؤنا۔ میڈم، تہانوں کنی دیر ہو گئی ویسے تے؟ 16 سال ہو گئے نیں؟ 16 سال ہو گئے۔ ماشاءاللہ، تہانوں اللہ ہور زندگی دیوے، مگر اک گل ذہن چ رکھنی۔ میں راتی سوچ، شوبز چ مینوں 16 سال ہو گئے نیں، میں ٹائم نال ویاہ کر کے بچہ جمیا، میری تے دھی جوان ہو جانی سی، میں اگوں رشتہ لبھ رہیا ہونا۔ چلو ہن جے پتر وی تاں جوان ہو ای گیا نا۔ ایہہ تہاڈا سہارا بننا ایہنے۔ ایہہ تہاڈا ایداں دا سہارا بننا ایہنے، کمرے چ تہانوں پا کے تے تماشبین مبارک، آیو بھائی، آیو، آیو۔ ایہہ تسی جو مرضی کر لو، ماشاءاللہ جتھے مرضی پھرو، 16 سال چ پورا فیصل آباد پھریا ہونا تسی۔ مگر تہانوں اک ریکویسٹ اے تہاڈے کہ تسی قابل عزت او ساڈے لئی، تسی گھنٹہ گھر نئیں اوتھے جانا۔ اوتھے کی ہوندا؟ Finger work. Finger work? ادھر رستے بتائے جاتے ہیں۔ کیسے؟ یہ کچہری بازار ہے، یہ منٹگمری بازار ہے، یہ جھنگ بازار ہے۔ آ گھنٹہ گھر۔ آ گھنٹہ گھر، آ گھنٹہ گھر، آ گھنٹہ گھر۔ آہو، گھنٹہ۔ گھنٹہ گھر۔ ایداں دا منڈا کول کھلو تے کہہ دیندا، آ گمٹی آ، آ گمٹی آ۔ گمٹی سارا، مینوں پتا۔ یہ گمٹی کیا ہوتا ہے ویسے؟ یہ گمٹی آپ کو میں دکھانا ہے میں نے نا، آپ نے ریل بازار کی طرف سے جانا۔ آپ اس کو گمٹی کہتے ہیں؟ یہ تو نہ کرو، نہ کرو، نہ کرو، آہ تانہہ نوں آؤن لگ پیا وا۔ تے کوئی گل نئیں سالے، توں تے منہ رکھ لے۔ جی، کی کہہ رہے او؟ میں نے کہا، اس کو آپ گمٹی کہتے ہو؟ ماشاءاللہ۔ ویسے تہاڈے کول وی جگہ ٹھیک آ۔ تسی چوراں نال جایا کرو، اوہنوں کندھاں ٹپایا کرو۔ ڈزن ہو گیا، ڈزن ہو گیا۔ جس دن کوئی چنگا چور چڑھ گیا تاں اوہنے اوتھے ای اڑ جانا۔ اوہ مڑ کے کلا ڈزم ڈزم ہونا، چور اوتھے ای آ۔ ایہہ تہاڈی خوبصورتی دا، فٹنس دا راز کی اے؟ حرام نئیں کھادا ایہناں نے۔ ہیں؟ صحیح گل اے بھائی، جیہڑیاں عورتاں حرام کھاندیاں نیں نا، اوہناں دے صافہ لا لا، صافہ لا لا، صافہ۔ آپ ہی۔ آہو۔ اوہ سمجھ آ رہا، بجھ رہیا۔ ہاں، ہاں، مینوں سمجھ آ گئی سی۔ آپ سے دنیا پیار کرتی ہے۔ آپ نہیں کرتے؟ ہم بھی کرتے ہیں، ہم بھی پیار کرتے ہیں، ہمیں رسپانس بھی ملنا چاہیے نا اس کا۔ ایہنوں دنیا دسدی آ کہ میں صائمہ نال پیار کردا واں۔ ایہنے فیر موڈھا ایداں رکھدا سی صافہ، ہن ایداں رکھن لگ پیا۔ وے نئیں وے، ماڈرن دور آ گیا۔ ماڈرن دور 2021 آ گیا اے۔ اوہ اودوں دے وقت جیہڑا، اوہ وقت چینج ہو گیا اے۔ اوہ شہزاد سینمے دے وچ جدوں گڈم بڈم پا، ڈم بڈم پا۔ اوئے، اوہ جدوں ہوندا سی نا، گڈم بڈم پا، ڈم بڈم پا، اک عورت نے گڈم بڈم پا کیتا، اوہ چوں ہن اک منڈا۔ کتھے وے؟ لا لا صاحب، اوہنے گل کرنی۔ صافا۔ سالیا۔ او لالا چنگی ہوندا وا۔ اوئے اوہنے بھاویں ڈبیاں والا صافا کہنا ہووے۔ جی، تے یار تسی میڈم نال بڑی دیر توں یعنی کہ راشد صاحب کم کر رہے۔ میں بڑی دیر دا، میرا ہن فیر دل کرن ڈیا بھئی کم کر لواں، کیونکہ کافی دیر ہو گئی اے میں نہیں کم کیتا نا۔ اچھا جی۔ کیونکہ لاہور چلے گئے، فیر اینی دوروں تاں نہیں نا کم ہوندا۔ تہانوں کدوں مزہ آیا جدوں تسی راشد صاحب نال کم کیتا؟ جدوں ایہناں نے بعد چ برش کیتا نا۔ دس۔ ایہدیاں گلاں دا جواب دے آئی۔ میڈم، میری گل نہیں سمجھ رہے کہ تسی آپ کہہ رہے 16 سال۔ پرفارمنس کرتی ہیں نا آپ۔ ہاں۔ تو وہ تو میں جب بھی فیصل آباد آتی ہوں، کرتی ہوں۔ جب بھی فیصل آباد آتی ہیں، کرتی ہیں۔ ہن نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ سچی مچی اک عورت نے نا کیتا سی۔ جی۔ اوہدے وچوں آ، آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ آہ دیکھ، اپنی بیگم نوں لے کے نا ٹول پلازے تے چلا گیا۔ فیر؟ اوہ جیہڑا ڈنڈا نہیں اوپر نوں کردے، آہو۔ اوہدے تھلے کھڑا کرتا، کہندا میری گل نہیں مندے تے دو تن سر چ ماری۔ ڈا۔ نکلی ہے؟ اور سچی مچی میڈم جی، سچی مچی تسی ایہنوں عام نہ سمجھو۔ ہاں جی۔ ایہہ راشد کمال بڑا اہم بندہ وا۔ ایہنوں اللہ نے ڈولے شاہ دے، ایہہ تسی ڈولے شاہ دے چوہے ویکھے؟ آ ویکھے۔ اوہناں چاراں نے پنجی پنجی پا کے مشوک رکھی آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ ویسے لگدا تے توں چیسا ایں۔ اچھا جی، چیسے دا پتہ تہانوں کیہنوں کہندے؟ آہو، ایہہ مطلب خسریاں دی زبان چ چیسا کہندے نیں۔ چیسا، جوبن، جوبن وی کہندے، جوبن، جوبن، بچہ جوبن، چس، چس۔ ایہہ کہندے نیں سارا کجھ۔ تڑاوا کر کے آ فیر جا کے۔ تواڑا، ہاں، تڑاوا کردا۔ تسی وی پا۔ تڑاوا کر۔ میں تڑاوا کردا، توں بعد چ تے چھمکولا کرنا وا۔ تینوں اوہدے جنی بولی نہیں آؤندی۔ میں نہیں آؤندی۔ اوہدا ابا وی خسرا ہی سی۔ ہاں، ایہدی امی نے دسیا۔ نہیں، ایہدا ابا خسرا نہیں، نا نہیں، میں، نا، مینوں تاں ساری رات کھپاؤندا رہیا۔ ترساندا رہیا۔ آ، اوہنوں پچھیا بھئی توں ترساندا رہیا۔ ترساؤندا، کھپاؤندا رہیا، کھپاؤندا رہیا۔ اوہنوں پچھیا بھئی توں کداں کھپدی رہی؟ کہندی، ہائے اللہ، نہیں، میں کوئی شے کھادی سی؟ میری امی دائی سی نا۔ اچھا۔ ہاں، ہن میری بھرجائی آ۔ ویسے ایہہ کہندا جنے تسی خوبصورت ہو، کہندا تہاڈی نذر اک شعر اے میڈم۔ واہ۔ کہندا میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ کیا کہنے! میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ فیر دل نال دل ملیا، نالے اکھاں اکھاں وچ کجھ کہہ گئی۔ ہاں۔ میں جھال اتے اتر گیا، اوہ میری جیب دی بھین نوں۔ ایہہ شعر ہوندے آ پاگلا۔ کیہڑے؟ ایہہ شعر بہت اچھا منڈے نوں، بہت اچھا شعر، ویری گڈ۔ شعر سناؤ جی۔ مینوں، بہت خوبصورت شعر سنایا۔ میں، ہاں۔ تیرے ورگے منڈے نوں رات نوں بندہ نہ کوئی لبھے تے اپنے پچھے شیشہ رکھ کے حرص کردا ہوندا۔ تہاڈی نذر شعر اے جی۔ کی؟ پاگلا، آہ شعر ہوندا ای انعاماں والا۔ ہیں؟ اچھا۔ ایہہ شعر ای آ دیکھ۔ کہ اوہدے ہونٹھ گلاب توں سوہنے ہن، جدوں ویکھدا ہاں ٹھر جاندا۔ اوہدے مکھڑے وانگوں لگدا ہے جدوں سورج شام کوں گھر جاندا۔ تے جدوں کھولدا ہے اوہ زلفاں کوں، جگ مہک حنا نال تر جاندا ہے۔ یار فلک دا انج سوہنا، بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ لو جی، ایہہ شعر توں بعد سارے بھراواں نے رل کے 100-100 روپیہ ایس منڈے نوں دینا۔ کیوں؟ کیوں؟ ایہدی امی دا کوٹھا زیرِ تعمیر آ۔ دیکھو جی، سیمنٹ دا انتظام ہو گیا، دیکھو سریا کیہڑا دیندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ ایہناں دا گھر، ایہناں دا بوہا بند سی، بندہ فیر وی وڑدا وڑدا وڑ جاندا۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے۔ جیہدا نہیں وی دل کردا، اوہ وی کردا کردا کر جاندا۔ اوہ تاں فیر چڑھدا چڑھدا چڑھ جاندا۔ ایہہ تاں اوہی گل ہو گئی نا۔ کہندا تیرے سینے اتے دو وکیل۔ آیا، آیا۔ تے تیرے موڈھے اتے اک صافا۔ جی، کمرہ چاہیدا حضور، منڈے دی شادی آ۔ اچھا، فیر؟ شادی ہیگی منڈے دی۔ میں سوچیا بھئی ایہہ ہوٹل تے کمرہ جیہڑا بک کروا لئیے۔ اچھا جی۔ ہاں، میں، اوئے ہوئے، اورے آ نا۔ کی ہویا چوہدری صاحب؟ صدقے جاواں۔ چوہدری صاحب، کی ہویا؟ آسیہ دا منڈا آیا توں؟ آسیہ؟ آسیہ کیہڑی؟ او میرا ہی آ توں۔ جے میں تیرا واں فیر مینوں چل منڈی کوارٹر لا کے آ۔ میری ماں بڑی چنگی ہوندی سی، مانا۔ اچھا جی۔ لاسٹک پاؤندی ہوندی سی۔ بڑی جفاکش عورت سی۔ جیدا ہن اپنی بھین دے کھڈے چ وڑ گیا آ۔ اج تہانوں گل کی اے، دسو۔ تیری ماں بڑی چنگی سی، مانا، نکے نکے ہوندے سی۔ اچھا جی۔ اینے نے۔ میری امی تے تسی۔ اینے نے، اینے نے کتے دے بچے ہوندے آ۔ ہتھ پرے کیتے آ نا۔ واقعی، واقعی پرے ای آ۔ نکے نکے ہوندے سی تیری ماں تے میں۔ اچھا۔ قدرتی لباس چ۔ ہیں؟ نہ اوہنوں پتہ سی وی آہ کی آ، نہ مینوں پتہ سی وی اوہ کی آ۔ ایہہ تاں جدوں پتہ لگا اودوں توں ہویا نا، ہاں۔ اودوں پتہ لگا وی ایہہ تیری بھین نکل گئی اے۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، منڈیا ارے آ۔ کشور دا منڈا آ۔ تیری ماں بہت چنگی سی، مانا اتے بہہ کے گھمدی سی۔ ہائے ہائے۔ آئے ہائے، ساریاں گراریاں توڑ دیندی سی۔ رکشے دیاں۔ بڑی چنگی ہوندی سی۔ تے ڈرامے والی گل آ، کوئی ناں ای ہور لے لا سالیا، میری سچی مچی ماں دا ناں آ۔ توں وی ایدھر روزی والے اڈے تے کھلو، تیری ماں دا ناں کشور نہیں؟ چل دس، آ کوئی غیر بیٹھے آ۔ تے کشور ای آ، کی اے؟ آ تے سالیا 100 روپیہ ودھ ای دین گے۔ لے۔ رکشے دی ماں دا نام آ فضہ گھر والی۔ ہاں۔ تیری بھین نکل گئی، تیری بھین نکل گئی ہن۔ تے کمرہ چاہیدا کھلا ڈلا؟ کمرہ تہانوں کھلا ملے گا جناب، اپنا تعارف کراؤ۔ کمرہ کیہڑا چاہیدا جی؟